عرض ہے سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس دے جمال وانگو کسے دا جمال نہیں آئے اس با کمال دی کوئی ملدی مثال نہیں اس با کمال دی کوئی ملدی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال سجدے کریں دایا لب بھی ہلدا آیا بہادر بولے گا سبحان اللہ جو جاگ رہا ہے وہ بولے گا سبحان اللہ کافی سارے لوگ جاگ رہے ہیں ماشاءاللہ سجدے کریں دایا لب بھی ہلدا آیا اوے امت کیتے سونا منتاں کریں دایا امت کیتے سونا منتاں کریں دایا او کریم المزاج کرے دلاں تے راج کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال فوز و فلاح دیاں صد صد صدائیں دے وے فوز و فلاح دیاں صد صد صدائیں دے وے جی پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے فوز و فلاح دیاں صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے ولوی دعائیں دے وے اے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے سیندہ رتبائے آلہ سونا پہنچانا والا کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا گندے بچھا من ویری ہس کے علاوے سونا تیری میری گاڑی کو موٹرسائیکل والا کراس کر لے موٹرسائیکل والے کو سائیکل والا کراس کر لے ہمارا بی پی ہائی ہو جاتا ہے آؤ میں سیرت کا ایک ورق دکھانا چاہتا ہوں کہ کنڈے بچھاون ویری کھل کے علاوے سونا کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا اوے دشمن ددیاں نو وی چادراں پواوے سونا دشمن ددیاں نو وی چادراں پواوے سونا او دی ملنی مثال بہو مشکل محال کون ملے او دے نال سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال ایک صحابی رسول ہے آقا دعوت پر جا رہے رستے میں ملاقات ہو گئی آپ نے ہاتھ پکڑ لیا کہ دعوت ہے میرے ساتھ چلیں آپ وہ صحابی ساتھ ہو گئے دعوت پر پہنچے دعوت ہی کھجور اور تربوز کی عرب میں کی ایک ڈش ہے ایک کھانا ہے آقا نے پابندی لگا دی اس صحابی پر کہ آپ نے اپنے ہاتھ سے از خود کچھ نہیں کھانا جب تک میں نہ کھلاؤں آپ کہو سبحان اب کھانا کھایا جا رہا ہے وہ صحابی ہاتھ پہ ہاتھ رکھ کے بیٹھے ہوئے ہیں اور آقا تربوز کا ایک ٹکڑا اٹھاتے ہیں کھجور اس پہ رکھتے ہیں اور اس کے منہ میں ڈالتے ہوئے کہتے ہیں کھا جلنے والا جلتا رہے میرا شعر سنیں گے اگر شعر آپ تک پہنچے سبحان اللہ یہاں تک آپ پہنچائیں گے عرض ہے کہ کھجور تے رکھ تربوز پہ کھوے دے ہل کھجور تے رکھ تربوز پہ کھوے دے ہل معاویہ نال نال آقا فرمے دے ہل اوے معاویہ نال نال آقا فرمے دے ہل
کھا تو خوش ہو کے کھا جلدیاں نو جلا کون ملے او دے نال کھا تو خوش ہو کے کھا سردیاں نو سڑا کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال آقا دی میں نعت لکھا میری کی اوقات ہے آقا دی میں نعت پڑھا میری کی اوقات ہے ساری مہربانی کران علیو ذات ہے ساری مہربانی کران علیو ذات ہے اندہ ارشد کرم چل پوندے قلم کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال